بسم الله الرحمن الرحيم أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يصلون ما أمر الله به أن يوصل ويخشون ربهم ويخافون سوء الحساب. وقال الله تبارك وتعالى واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. قال النبي صلى الله عليه وسلم من كان يؤمن بالله واليوم الآخر من كان يؤمن بالله واليوم الآخر فليصل رحمه. اتھے رب بھی کدی نہیں رحم کردا اتھے رب بھی کدی نہیں رحم کردا جتھے نیتاں دے وچ کھوٹ ہووے اوے اتھوں برکتاں رب اٹھا لیندا اتھوں برکتاں رب اٹھا لیندا جتھے وچ پراواں پھوٹ ہووے. چگا خیر نال کدیو وسیا نہیں گھر خیر نال کدیو وسیا نہیں جتھے خلق اخلاق دی ٹوٹ ہووے. سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اس خالق کو مالک لئی جس نے زمین بنائی آسمان بنایا سارا جہان اس خالق کو مالک نے بسایا. جتنی بھی اس اللہ دی تعریف کیتی جائے کم ہے. اللہ دی تعریف تو بعد بے شمار انگنت بے حد و حساب درود و سلام
امام الانبیاء، حبیب خدا، نیر بطحا، زینت کعبہ، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے مختصر حمد و ثنا تو بعد واجب الاحترام بزرگوں بھائی، معززات مکرمات روحانی اسلامی ماں بہنوں، دعائے کہ اللہ میرا سنانا تساں سب دا سننا اللہ اس نو اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے اپنا سونا قرآن نازل فرمایا۔ خالق کائنات نے اپنی مقدس کتاب قرآن مجید اندر اعلان فرمایا۔ آؤ درد دل نل اللہ دے قرآن تے غور کرے آجے، میرے پیارے رب العالمین نے اعلان فرمایا۔ اللہ فرماندے نے ان الانسان خلق ہلوعا اذا مسہ الشر جزوعا وَإِذَا مَسَّهُ الْخَيْرُ مَنُوعًا إِلَّا الْمُصَلِّينَ۔ خالق کائنات نے فرمایا، اللہ فرماندے نے ان الانسان خلق ہلوعا، انسان بڑائی جلد باز ہے، انسان بڑائی بے صبر ہے۔ ان الانسان خلق ہلوعا اذا مسہ الشر جزوعا، جدوں کوئی نو تکلیف آندی ہے، جدوں کوئی دے تے پریشانی آندی ہے، جدوں کوئی دے تے دکھ آندا ہے تے اودوں بے صبری دا مظاہرہ کر لیندا ہے، باواں سر تے رکھ لیندا ہے، بے صبرا بن جاندا ہے۔ اللہ فرماتے نے اذا مسہ الخیر منوعا، جدوں اے دے کول پیسہ آ جاندا ہے، جدوں اے دے کول مال آ جاندا ہے تے پھر گلے شکوے شروع کر دیندا ہے، بخیل بن جاندا ہے، نہ شکرا بن جاندا ہے۔ اگے رب العالمین نے فرمایا الا المصلین، اوے لوگوں میرے نمازی بندے انج دے نہیں ہوندے، میرے نمازی بندے جلد باز نہیں ہوندے، میرے نمازی بندیاں دی نماز اندر ٹھہراؤ ہوندا ہے، میرے نمازی بندیاں دیاں نماز اندر اطمینان ہوندا ہے، میرے نمازی بندیاں دی نماز دے اندر سکون ہوندا ہے۔ الا المصلین، اللہ فرماندے نے جیڑے میرے نمازی بندے نے او انج تے نہیں ہوندے، ہووے نمازی تے ٹڈوں پلیت ہووے نمازی تے جھوٹ بولن والا ہووے نمازی تے حرام کھان والا ہووے نمازی تے پینا دے حق کھان والا ہووے۔ فرمایا الا المصلین، میرے نمازی بندے انج دے، میرے نمازی انج دے نہیں ہوندے۔ میرا جی کردے میں قرآن دا ایک اور مقام پڑھا، رب العالمین نے فرمایا ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، جیڑی نماز میں پڑھنا، جیڑی نماز تسی پڑھ دے ہو تے تہاڈا ہی اللہ ذکر کر رہے نے۔ فرمایا جیڑے میرے نمازی بندے نے، جیڑے 5 ٹائم آ کے رب رب کرن والے نے، اللہ اللہ کرن والے نے، انہاں دا ذکر رب العالمین نے کیتا ہے۔ فرمایا جڑے میرے نمازی بندے نے، نماز ایسی عظیم چیز ہے، نماز ایسا انمول تحفہ ہے۔ اللہ فرماندے نے ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، نماز ایسی عظیم انمول چیز ہے، اے بندے نو برائی دے قریب نہیں جان دیندی، اے بندے نو بے حیائی دے قریب نہیں جان دیندی۔ ہووے نمازی تے بے غیرت ہووے نہیں ہو سکدا، ہووے نمازی تے دیوس ہووے نہیں ہو سکدا۔ نماز بندے نو برائی تو روک دی جے نماز بھی پڑھ دے ہو تے تنہائی بھی گندی جے، پھر اپنیاں نمازاں دا فکر کرو۔ نماز بھی پڑھ دے ہو تے محلے داراں نو چین نہیں جے لین دیندے، پھر اپنیاں نمازاں دی فکر کرو۔ نماز بھی پڑھ دے ہو تے
نال والے نال پیر ملان واسطے تیار نہیں جے پھر اپنی نماز دی فکر کرو ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر نماز بندے نو بے حیائی برائی تو روک دیے میرا جی کرتا ہے میں قرآن دا ایک اور مقام پڑھا رب العالمین نے فرمایا اللہ فرماتے نے فویل للمصلین او محالم کلاں والے ہو ایک قرآن مجید دا 30واں پارہ ہے او دی میں آیت پڑھیے کہ دے کلے بے کے سیت تے غور کرے آجے رب العالمین نے پتہ کی فرمایا اللہ فرماتے نے فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون اللہ فرماندے نے ہلاکت بربادی تباہی اللہ کنہ واسطے تباہی میرے اللہ کنہ واسطے بربادی فرمایا اونا نمازیاں واسطے جڑے اپنیاں نمازاں تو غافل نے جنہ دی نماز دے اندر غفلت ہے اونا واسطے ویلے اونا واسطے بربادی ہے اے علماء دی جماعت بیٹھیے انہاں کولوں پوچھئے غفلت دے کنے معنی نے علماء نے غفلت دے 2 معنی کیتے نے حافظ ابن کثیر نے تفسیر ابن کثیر 3 معنی کیتے نے لیکن ہے اوہی 2 دے مفہوم سارا نکلدا ہے میں 2 ہی معنی جڑے تساں احباب دے گوش گزار کرنا چاہنا ہلاکت انہاں نمازیاں لئی ویل انہاں نمازیاں لئی جنہ دیاں نمازاں دے اندر غفلت ہے غفلت دا ایک معنی میرے بھائیو ہے جے مسجد دے اندر اذان ہو جائے بندہ اذان سن لوے بچیاں نال مشغول ہے بیوی نال گلاں اندر مشغول ہے دوست احباب دے نال بندہ گلاں اندر مشغول ہے وقت گزردا جاندا ہے کہندا ہے ٹائم بڑا ہے پاڑی لینی ہے اپنی جا کے جماعت کرا لواں گے حالاں قرآن نہیں جے پڑھیا رب العالمین نے کی فرمایا ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا اللہ نے نماز بندے تے وقت مقررہ تے فرض کیتی ہے سونے پیغمبر تشریف فرما نے پوچھیا گیا اللہ دے نبی جی سارے نالوں چوٹی دا عمل دسو سارے نالوں بڑا عمل دسو محبوب پیغمبر نے کی فرمایا الصلاۃ لوقتها وقت دے نال نماز نو ادا کرنا ہے چوٹی دا افضل ترین عمل ہے ہن بندہ بیٹھا رہے یہ پاڑی لینی ہے ایڈی بڑی بیماری ہے جدے چ ہر تیسرا چوتھا بندہ پھنس چکے ہیں یار پاڑی لینی ہے نماز بڑا وقت پہ ہے ایک غفلت ہے میرے بھائی نماز گزر جائے پھر بندہ آ کے ٹکرا مارے تے وقت نماز پڑھ کے چلا جائے ایک غفلت ہے غفلت دا دوسرا معنی ہے وے نماز بندہ وقت ہی پڑھنا ہے لیکن نماز شروع کر دے تین جی ہے جی میں کسی نے آٹومیٹک بٹن ناپ دیتا ہے بس نہ کوئی قیام دا پتہ ہے نہ کوئی رکوع دا پتہ ہے نہ کوئی سجدے دا پتہ ہے نماز چ حلاوت ہی کوئی نہیں اوے نماز تے او نوجوانو اللہ تہاڈیاں جوانیاں اندر برکت فرمائے بزرگو اللہ تہاڈے اخلاص اندر برکت فرمائے نماز اوہی جے جنوں پڑھدیاں لطف آئے جنوں پڑھدیاں سکون آئے اور رب نال بندہ گلاں کرے وہ حدیث اندر آندا محبوب نے فرمایا یوناجی ربا بندہ اپنے رب نال سرگوشیاں کردا ہے بندہ اپنے رب نال گلاں کردا ہے ایک کیسیاں بندہ رب نال گلاں کر رہے ہے نماز نہیں تی سو اینی سپیٹ یا نماز نہیں تی سو تے پہنچیا کدے ہو رہا ہے تے کئیاں نوں ویکھی دا نماز دی حالت تے انج انگلی مار دے نے مواد کڈ دے نے پھر ویکھ دے نے پھر انج پھوڑ دے نے تے زمین کیڑی نماز ہے ایک نو میں ویکھیا آیا وا بعد وچ او دا موبائل بولیا اونے موبائل کڈیا کڈ کے ہور کچھ کر نہیں سکدا سی نماز پڑھدا پیا سی اونے یس کر کے نا تے موبائل نو منہ دے قریب کر کے اللہ اکبر کی دسیا میں نماز پڑھدا اے غفلت ہے میرے بھائیو غفلت
تباہی بربادی ہے انہاں نمازیاں واسطے جنہاں دیاں نمازاں دے اندر غفلت ہے. میں اللہ دا واسطہ دے کے کہہ رہا جی اوے نمازاں دے اندر ٹھہراؤ پیدا کرو, سکون پیدا کرو. میں نے بڑی معروف حدیث یاد آ رہی ہے. محبوب نے فرمایا سب نالوں بڑا چور, سب نالوں برا چور, سب نالوں بڑا سب نالوں برا چور ہووے جیدہ نہ رکوع صحیح ہے تے نہ دا سجدہ صحیح ہے, نہ رکوع پیارا نہ سجدہ پیارا. تے کدی کوشش کر کے لطف لے کے دیکھو ہاں چلو یار جیڑی امام دے پیچھے پڑھنی ہو امام جے لمبی کردا تے پھر امام دی خیر کوئی نہیں, تے جیڑی تسی کلیاں پڑھنی ہے تنہائی اندر پڑھنی ہے کم از کم انہوں تے بندہ سوار کے پڑھے نا, انہوں تے سونیاں کر کے پڑھے. ایک کیڑے عالم نے تہاڈی رہنمائی کر دیتی ہے بھئی صرف 3 واری سبحان ربی العظیم پڑھنا ہے, ود نہیں پڑھ سکتے او بھاویں 50 واری پڑھو بھاویں 100 واری پڑھو. ہن سجدے دے وچ بندے نے سر پایا رکھیا ہوئے تے سبحان ربی الاعلی یا سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی 100 واری 1000 واری. اے بول کنے پیارے نے الحمدللہ والے, استغفر اللہ والے. اوے محالم کلام والے ہو ایتھوں نکل دے ہو نا مسجد دے وچ تہاڈی زبان تے جملے ہونے چاہیے نے الحمدللہ استغفر اللہ. جے ٹریکٹر چلا رہے ہو تے پھر بھی یہ کوئی حالت, جے بازار جا رہے ہو تے پھر بھی یہ حالت. مینوں کیڑے موقع تے ہن گل یاد آئی میں تہاڈا ایمان تازہ کر دیاں. سیدنا بکر بن عبداللہ المازنی حافظہ اللہ رحمت اللہ تعالی علیہ میں نو یاد آئے اللہ جتھے اے تیرا پیارا لیٹے دی قبر تے کروڑاں رحمتہ نازل فرما. اے جلیل القدر تابعین ہے بکر بن عبداللہ المازنی. نکلے تے ویکھ دے پتہ کی نے چل دے جا رہے نے بکر بن عبداللہ مازنی اگے ویکھ دے کی نے ایک بندہ ہے جن نے اپنے سر دے اتے لکڑیاں دا گٹھا چکیا لکڑ ہارا جا رہے ہیں. بکر بن عبداللہ پیچھے پیچھے تے لکڑیاں اٹھان والا اگے اگے. اے لکڑیاں اٹھان والا کدی کہندا الحمدللہ تے کدی بولدا استغفر اللہ الحمدللہ استغفر اللہ. کاش تیرے بول بھی زبانوں شروع ہو جان تیرے بچیاں دی زبان. اے تحفہ ہے اے لے کے جاؤ تحفہ, اے بچیاں نو تحفہ دیو, بیوی نو تحفہ دیو. میری بیوی تیری زبان تے الحمدللہ ہونا چاہیے, تیری زبان تے استغفر اللہ ہونا چاہیے. بڑا انمول تحفہ دے, انہوں نوٹ کیجئے نوٹ ذرا. اے بکر بن عبداللہ جا رہے نے آگے آگے لکڑ ہارا, اے دی زبان تے الحمدللہ اے دی زبان تے استغفر اللہ. جدوں بکر بن عبداللہ المازنی نے جملے سنے کہ لکڑ ہارا وزن میں چکے ہیں, اے دی زبان تے جملے بڑے پیارے نے بول بڑے پیارے نے. آخر کار چل دے دے قریب ہوئے تے پوچھیا لکڑ ہاریا میں تیرے نال پیچھے پیچھے سفر کردا رہیا وا, میں ویکھیا کدی تو کہندا سے الحمدللہ کدی تو کہندا سے استغفر اللہ. تینوں قرآن نہیں آندا, تینوں قرآن دیاں سورتاں نہیں آندیاں, اے کوئی 2 جملے پڑھی جانے. پتہ جے اللہ دے ولی نے اگوں کی کیا ہے فرماندے نے کہ مینوں قرآن دی 1-2 سورت نہیں بلکہ پورا دا پورا قرآن یاد ہے, میں پورے قرآن دا قاری ہاں. اچھا تو پھر قرآن دیاں سورتاں کیوں نہیں پڑھدا؟ اے لکڑ ہانا کہن لگا میرے ویر الحمدللہ میری زبانوں نکلدا ہے 2 حالتاں وچوں میں تیجی وچ کدی گیا ہی نہیں, 2 حالتاں وچ ہی رہنا وا. الحمدللہ والے جملے ادو نکل دے نے جدو میں ویکھنا وا تے کہنا وا مالکا ہاتھ دیتے نہیں صحیح, پیر دیتے نہیں صحیح, اکھاں دتیاں نہیں صحیح, سر دیتا ہی صحیح, نعمت ہی نعمتاں نے, پریشانی کوئی نہیں دکھ کوئی نہیں, میری زبانوں الحمدللہ نکل آندا ہے. تے میں ایتھے روکے نا تواڈے لے بھی دعا کرنا چاہنا مالکا جتنے آئے مالکا دکھ آ جائے پریشانی آ جائے. دوسرا جملہ پتہ اس لکڑارے نے کی بولیا سی, لکڑارے نے دوسرا کیا سی استغفر اللہ. اے دوسرا بول میں اس کر کے بولنا اس کر کے بولنا وا
کہ جدوں مینوں گناہ یاد آندے نے نا نافرمانیاں یاد آندیاں نے تے میں فوراً معافی مانگنا وا رب کول تے او دے احسان دیکھ کے تے شکر ادا کرنا. اور میرے بھائیو تواڈے لئی میں دعا اے کرنی ہے. ویکھو نا تسی ماشاءاللہ تندرست ہو تے اللہ دے گھر تشریف لے آئے ہو. میں تواڈے واسطے دعا کرنا مالکا جتنی دیر زندہ رکھی اللہ کسے دا محتاج نہ کری. اللہ اپنی اولاداں دا بھی محتاج نہ کری. اللہ خیر و برکت دے سارے خزانیاں دے نال انہاں نوں مالا مال کر دے. آئیے سنیے ذرا اللہ دا قرآن. رب العالمین نے فرمایا, اللہ فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون. مومن فلاح پا گئے, مومن کامیاب ہو گئے. کون نے مومن؟ تہاڈا ہی ذکر رب کر رہا ہے. میں ایمانداراں نال مخاطب ہاں. رب العالمین فرما رہے نے مومن فلاح پا گئے, مومن کامیاب ہو گئے. اللہ مومن کیڑے نے انہاں دے اندر وصف کیے, اللہ خوبی کیے. فرمایا او نماز پڑھ دے نے تے سوار سوار کے سونے طریقے نال نماز پڑھ دے نے. انہاں دا قیام بھی سونا, انہاں دا رکوع بھی سونا, انہاں دے سجدے بھی سونے, انہاں دیاں دعاواں بھی سونیاں. میں دعا کرنا اللہ جتنے آئے نہیں اللہ انہاں دیاں نمازاں وچ ٹھہراؤ پیدا کر دے, سکون پیدا کر دے, اطمینان پیدا کر دے. مسجد وچ بندہ نماز پڑھنا آئے تے پتہ نہیں سپیٹاں کیوں لگ دیاں نے. میں شادی والے حال چواں تسی ہو جے برات 2 گھنٹے لیٹ تے بیٹھے ہیں اٹھن واسطے بھی کوئی تیار نہیں. انتظار انتظار انتظار. اوتھے اینا انتظار ہے ایتھے 5 منٹ دا ہی کوئی معاملہ بن جائے جے قاری صاحب ہی کدے لیٹ ہو جان پتہ نہیں طوفان کیوں برپا ہو جاندا ہے. قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون. مومن فلاح پا گئے. اللہ جی مومن کون نے؟ اللہ جی محالم کلام والے پوچھتے نے کون کامیاب ہو گئے؟ فرمایا میرے او بندے میریاں بندیاں کامیاب نے جڑے نماز پڑھ دے نے سکون دے نال, اطمینان دے نال, جنہاں دیاں نمازاں وچ تیزی نہیں, جنہاں دیاں نمازاں وچ ٹھہراؤ ہوئے, جنہاں دیاں نمازاں وچ اطمینان ہے, جڑے نماز پڑھ دے نے لطف لے لے کے نماز پڑھ دے نے تے نماز جدوں پڑھ لیندے نے تے پھر فخر نہیں کر دے, کہندے نے مالکا تیرا شکر ہے تو توفیق دتی ہے تے ادا کیتی ہے. اللہ ہن میں ترلا ماریا واں دیکھو جی میں پڑھی ہو مالکا اینو تو قبول فرما لے. مینوں صحیح البخاری دی حدیث یاد آ رہی ہے. محبوب پیغمبر دے صحابی نے سیدنا خلاد بن رافع سبقو رضی اللہ تعالیٰ صحابی رسول نے. میں اے بھی تواڈے لئی دعا کرن لگا تے آمین کہہ دینا. اللہ جتنے آئے نہیں اللہ انہاں نوں مسجد نبوی دی حاضری نصیب فرما. بڑی ٹھلی آمین کہی جائے. اللہ جتنے بھی آئے نہیں اللہ انہاں نوں مدینے دی حاضری نصیب فرما. کیڑے موقع تے شمساں مرحوم یاد آئے فرماتے نے کی دساں مدینے دا کی سونا, او گھر گھر سونا جی جی سونا. دل کھچ دیاں مانگ محبوباں دے, مجاں بکریاں گاواں مدینے دیاں. میرا جی گردا ساوا گنبد اکھیاں وچ پھردا. او جنے ساری دنیا ٹھار دیتی مولا ساڈا بھی ٹھنڈ پان جی کردا. اللہ اکبر اللہ اکبر. میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرمانے. میں پھر دعا کرنا اللہ انہاں نوں مسجد نبوی دی حاضری نصیب فرما. اللہ جویں ایتھے بیٹھے نہیں اللہ انہاں نوں
حرم دے امام دے سامنے بیٹھ کے مسجد نبوی اندر جمعہ پڑھن دی توفیق عطا فرما۔ محبوب پیغمبر مسجد نبوی دے اندر تشریف فرمانے تے میں پڑھے سیدنا خلاد بن رافع آئے مسجد اینج داخل ہوئے نماز پڑھیے محبوب کونے دے اندر تشریف فرمانے نماز پڑھیے نماز پڑھ کے آئے محبوب پیغمبر کو سلام لے آتے مل کے جان لگے تھے آپ نے پتہ کی فرمایا آپ فرما دینے ارجع فصلی فإنک لم تصلی جا جا کے نماز پڑھ تو نماز کوئی نہیں ہو پڑھی جا جا کے نماز پڑھ تو نماز نہیں پڑھی صحابی نے پھر جا کے نماز نہیں تھی پڑھیے نماز پڑھ کے آئے محبوب کو آپ نے پھر وہی جملے بولے ارجع فصلی فإنک لم تصلی جا جا کے نماز پڑھ نماز کوئی نہیں ہو پڑھی پھر گئے 3 دفعہ معاملہ ہویا آپ ایک ہوئی جملے بولی جا رہے ہیں آخر کار سیدنا خلاد کہن لگے سونےوں واللہ باسک بالحق او ذات دی قسمیں جنہیں تو انہوں حق دے کے بھیجے آئے اللہ دے نبی جی میرے مرشد پاک میرے شہد نالوں مٹھے پیغمبر اے دے تو سونی نماز تے پھر میں نو امدی نہیں اے دے تو پیاری نماز تے پھر میں نو امدی نہیں میں نو پھر سونی نماز سکھلا دے ہو تے جے آج کوئی قاری صاحب کسے نو کہہ دیں جا کم کر جا میری نہیں تے تالی بڑی ٹھیک ہے ساڑھا تے غصہ وٹتے پہ ہے نا ایک موقع بھی انجدہ نہیں آیا کہ صحابی نے غصہ کیتا ہوئے بلکہ کی آئے او ذاتی قسمیں جدے ہاتھ اندر توڑی جانے سونے ہو واللذی باسک بالحق او ذاتی قسمیں جدے ہاتھ دے اندر توڑی جانے سونے ہو منو یہ دے تو پیاری یہ دے تو سونی نماز آندی نہیں آقا جی میں نو سونی نماز سکھلا دے ہو میرے محبوب پیغمبر نے اللہ اکبر تو لے کے السلام علیکم ورحمت اللہ تک نماز صحابی نو سکھلائیے دسیا میرے صحابی رکوع سونا کرنے تے ٹھہر ٹھہر کے سجدہ کرنے تے ٹھہر ٹھہر کے محبوب پیغمبر نے اپنے صحابی دی نماز صحابی دی نماز چہور کچھ نہیں تیزی ہے تے محبوب نے دسے آئے ٹھہر ٹھہر کے سجدہ بھی ٹھہر ٹھہر کے نماز اندر اطمینان ہونا چاہیے نماز اندر سکون ہونا چاہیے اوے نوجوانوں اللہ تہاڈیاں جوانیاں دے اندر برکت فرمائے جنہ دوستاں نے اج دا پروگرام کیتا ہے اللہ انہاں دیاں زندگی اندر برکت فرمائے میں اللہ دا واسطہ دے کے کہہ رہا جے اپنیاں نمازاں نو سوار لو اپنیاں نمازاں دے اندر جڑا بگاڑ آ چکے ہے اس بگاڑ نو ختم کیجئے نماز پڑھو تے لطف نال نماز پڑھو تے پورے سرور نال نماز پڑھو ٹھہراؤ نال نماز پڑھو پورے اطمینان نال رب العالمین نے کی فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون مومن فلاح پا گئے کون مومن نے جنہ دیاں نمازاں سونیاں نے نماز اپنی سونی کرو جدی نماز ٹھیک ہے او دی آنکھ ٹھیک جے جدی نماز ٹھیک جے او دی تنہائی ٹھیک جے جدی نماز ٹھیک جے او دا دل ٹھیک جے جدی نماز ٹھیک جے او دا گھر بار ٹھیک جے جدی نماز ٹھیک جے او دے بچے ٹھیک جے او دی بیوی ٹھیک جے او دی زندگی ٹھیک جے اور میں اگلی بات کرن لگا ہاں جدی نماز ٹھیک جے او دی موت بھی ٹھیک ہوئے گی او دا قبر ٹھکانہ بھی ٹھیک ہوئے گا جڑا جنت جنو مقام ملے گا وہ بھی ٹھیک ہوئے گا اپنی نماز ٹھیک کیجئے میں نو یاد آئے سیدنا حذیفہ رضی اللہ تعالیٰ صحابی رسول نے توجہ کرے آجے توجہ کون نبی دے صحابی سیدنا حذیفہ رضی اللہ تعالیٰ اے حذیفہ اوہی نے جنہ دی
والدہ محترمہ کہن لگی پتر حذیفہ کنی کدیر ہوئی ہو سونے دے کول بیٹھے ہاں ماما انج پچھیا کر دیا سن پتر کنی کدیر ہوئی ہو نبی دے کول بیٹھے ہاں نبی دی قربت رفاقت کنی کدیر ہوئی ہو سونے نال گل کیتے ہاں تے کہن لگے ماں بس کول کول مجلس دے وچ تے میں ساریاں تے بیندا رہیا واں سونے نال کلیاں ہو کے تے گلاں کوئی نہیں کیتیاں تے ماں پتہ ہے کی کہندی ہے میرے پتر سونے نبی دے کول جائیں تے جا کے میرا سلام دی عرض کریں تے سونے نو کیا جے میری ماں واسطے دعا کر دیو اللہ میری ماں دیاں غلطیاں معاف کر دے وے سیدنا حذیفہ رضی اللہ تعالیٰ اے ماں تربیت کر رہی ہے گئے نماز محبوب دے پیچھے پڑی ہے محبوب بھی بیٹھے رہے حوصلہ نہیں پیا اگلی نماز ہو گئی محبوب نے نماز پڑھائی فارغ ہوئے آپ اٹھے باہر نکلے تے میں سیدنا حذیفہ دے بارے پڑھے ہیں محبوب دے پیچھے پیچھے تے محبوب آگے آگے تے محبوب پیغمبر فرمان لگے او حذیفہ تو حذیفہ ہی ہیں حذیفہ ہی ہیں جی اللہ دے نبی جی میں حذیفہ ہی ہیں فرمایا حذیفہ جا اللہ تیریاں بھی غلطیاں معاف کرے تے اللہ تیری ماں دیاں بھی غلطیاں معاف کرے اینے سیدنا حذیفہ رضی اللہ تعالیٰ جے جی کرے تے غزوہ خندق میں صرف جھلک پیش کرنا غزوہ خندق دے واقعے نو ذرا پڑھ کے دیکھ لینا خندق دا موقع ہے اللہ تو پھر میں دعا کرنا اللہ مدینے دی حاضری نصیب فرمائے جدوں تسی مدینیوں زیارتاں کرنے واسطے نکلو گے پھر خندق دا میدان بھی آ جائے گا تے جے خندق دے واقعہ نو پڑھیا ہوئے تے بڑیاں یاداں خندق دے میدان دے اندر تازہ ہوندیاں نے انہاں یاداں دے اندر ایک یاد بھی جے کہ ایک مہینے دے قریب ہو گیا خندق دے میدان اندر ادھر دشمنے تے محبوب پیغمبر نے رات دی تاریکی اندر فرمایا حذیفہ جاؤ نہ دشمن دی خبر لے کے آؤ حذیفہ میں اللہ دا نبی گارنٹی دے رہا ہاں جاؤ گے اے دے بدلے دے اندر اللہ تانوں جنت عطا کرے گا تے میں دوسری گارنٹی یہ دے رہا ہاں دشمن تانوں کوئی نقصان بھی نہیں پہنچائے گا دشمن دی خبر لے کے آؤ میں پورے واقعے دے اندر تفصیل اندر نہیں جانا چاہتا خیر گئے جدوں واپس آئے خبر بھی بڑی خوشی دی سی واپس پلٹے آئے تے میں پڑھیا خندق دا میدان ہے تے آقا نے جیڑا خیمہ لایا سی خندق دے میدان اندر آپ اس خیمے اندر نے تے محبوب نبی رات دا سردی بڑی ہے پچھلا حصہ ہے تے آپ اپنے خیمے دے اندر یاد الہی اندر مصروف نے میرا نبی معصوم نبی سردار نبی لیکن رات قیام کرنے والا اے نوجوانوں زندگی اندر بہار آ جائے گی کاش تسی رات نو اٹھن والے بن جاؤ رات نو تہجد پڑھن والے بن جاؤ رات نو مصلیہ دی زینت بنن والے بن جاؤ میرے نبی رات مصلے تے کھڑے نے اپنے خیمے دے اندر آئے سیدنا حذیفہ خبراں لے کے محبوب جدو نماز تو فارغ ہوئے نے خبر دیتی ہے تے آ فرمان لگے حذیفہ سردی بڑی سی اے میرا بستر ہے حذیفہ میرے بستر اندر لیٹ جا میں کیا حذیفہ تیرے نصیبے دا کیا کہنا تیرے بختاں دا کیا کہنا اعزاز قسمت والیاں نوی نصیب ہوندا ہے سیدنا حذیفہ کہندے نے محبوب نے اپنے بستر دے وچ مینوں لٹایا تے اپنی چادر میرے اوپر دیتی ہے تے فرمایا حذیفہ سو جاؤ سیدنا حذیفہ کہندے نے
پہلے بھی تے سویا ہی کردا سا جیڑی راحت مینوں محبوب دے بسترے تے آئی ہے جیڑی سکون دی نیند مینوں محبوب دے بسترے تے آئی ہے اینی پیاری نیند مینوں پہلے کبھی بھی نہیں آئی اے سیدنا حذیفہ رضی اللہ تعالیٰ نے کہندے نے میں سو گیا فجر دی اذان ہوئی نماز دا ٹائم ہویا میں آرام مٹھی نیند سو رہا ہاں سیدنا حذیفہ کہندے نے اج بھی محبوب دا مبارک ہاتھ محبوب دی پیاری تھپکی جڑی آپ نے میرے تے انج رکھی تے فرمایا قم یا نعمانی اوے نیند دے متوالے ہن تے اٹھ جاؤ نماز فجر دا وقت ہو گیا ہے حضرات آئیے سیدنا حذیفہ دی گل میں تانوں سنا دیاں سیدنا حذیفہ رضی اللہ تعالیٰ نے ایک بندے نو نماز پڑھ دیاں ویکھیا نماز کی پڑھ دیاں ویکھیا نماز پڑھ دیاں ویکھیا تے پوچھیا اے جیڑی نماز تو پڑھے ہیں اے نماز پڑھ دیاں تینوں کنے ک سال ہو گئے نے وہ بندہ کہن لگا مینوں 40 سال ہو گئے نے انجی نماز پڑھ دیاں میں نبی دے صحابی سیدنا حذیفہ دے بارے پڑھے ہے فرمان لگے جے 40 سال تو انجی نماز پڑھیے جیسے حالت اندر تینوں موت آ جاندی تے محمد دے دین تے تینوں موت نہ آندی اوے نوجوانوں اپنیاں نمازانوں صحیح کیجئے میں بڑی محبت دی دعوت دے رہا بڑا محبت دا پیار والا درس دے رہا ہاں اپنیاں نمازانوں سونا کیجئے سوار سوار کے ویکھو نا تسی بازار جاؤ چاول جدو لیندے ہو تلاش کر کے ملاوٹ والے نہیں دودھ دی کوشش کر دیو ملاوٹ والا نہ ہوئے میں ایک بندے نے نا مرود خریدیاں ویکھیا مرود لے رہے تے ٹٹول کے پھرولی جا رہے پھرولی میں کیا یار ایک پاسوں لے لا میں بھی خریدنے نے انہیں کہا پاجی تسی اپنے کڈو میں کانے بڑے نکل دے میں کہا کمال ہو گئی مرود ٹٹول کے کدے کانا نہ آ جائے تے چلو جڑے پھر گھر لے کے جانے نے تے پھر بیوی نو کہنا دھیان نال کٹی وچ کانا نہ کٹ دے تے نماز جیہو جی مرضی پڑھ کے چلے جاؤ الا للہ الدین الخالص اللہ کہندے نے اپنے واسطے خالص مال لب دیو تے مینوں بھی خالص مال چاہیدا ہے سچا سودا چاہیدا ہے نماز تیری اللہ اکبر تو لے کے السلام علیکم ورحمت اللہ تک سنت دے نال مزین ہونی چاہیے سنت دے نال سجی ہونی چاہیے جیڑی نماز سنت دے نال مزین ہوئے اس نماز پڑھن دا بھی لطف آندا ہے اس نماز دے اندر راحت بھی آندی ہے اس نماز پڑھن دے اندر سکون بھی حاصل ہوندا ہے آئیے ذرا توجہ فرمائیے سلسلہ حدیث سیاح اندر حدیث موجود ہے امام الانبیاء جناب محمد رسول اللہ زینت کعبہ جناب محمد رسول اللہ لیاؤ شاہ صاحب نو زینت کعبہ جناب محمد رسول اللہ یہ پتہ نہیں واضح جی کوڑا ہو گیا میرے کو میں بچ مٹھا منہ تو توڑا کراندہ پہ ہوں زینت کعبہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ کل قیامت والا دن ہوئے گا ایک بندہ اللہ دے دربار اندر پیش کیتا جائے گا ایک بندہ اللہ دی عدالت اندر پیش کیتا جائے گا اللہ پوچھے گا دس میرے بندے کی کردہ رہا ہے اے بندہ کہے گا اللہ سونیا 60 سال نمازاں پڑھدا رہا وا میں حدیث اندر پڑھے پوری ذمہ داری نال گل کر رہا حدیث صحیح ہوئے میں ذمہ دار ہاں اللہ پتہ ہے کی فرمان گے میرے محبوب پیغمبر نے فرمایا میرے شہد نلو مٹھے پیغمبر نے فرمایا اللہ فرمان گے تیری کوئی نماز قبول نہیں اوے کی بنے گا نوجوانوں جے کل نو نماز ہی منہ تے مار دیتی جائے ہے کی یہ ساڈے پلے کدے تے مان کر دے پے ہو
کیڑیاں آکڑاں لئی پھر دے ہو، کیڑا غرور لئی پھر دے ہو؟ اے غرور تکبر چھوڑیے، آکڑاں چھوڑیے، بس ترلے منتاں رب دیاں کری جاؤ، مالکا قبول کر لین۔ فخر نہیں کرنا، تکبر نہیں کرنا، غرور نہیں کرنا۔ جے نماز پڑھ لئی جے تے حاجی حاجی نہیں جے کلانا، نمازی نمازی نہیں جے کلانا، بلکہ ترلے ماری جانے جے مالکا پڑھ میں لئیے قبول تو فرما لے۔ اللہ فرمان گے تیری کوئی نماز قبول نہیں، ساریاں دیاں ساریاں نمازاں منہ تے مار دیتیاں جان گیاں۔ کیڑے موقع تے میرے ایک محدث یاد آئے، دھیان کرے آجے معلم کلام والے ہو، ایک محدث یاد آئے، نماز پڑھے نے تے شاگرد آیا، جدوں شاگرد آیا استاد نماز پڑھے، شاگرد نے دیکھیا استاد دی نماز نو تے بڑا ہی رشک آیا، ہائے کاش ہائے کاش میری بھی نماز انج دی ہوندی۔ کوئی سونی نماز پڑھدا ہے نا، سونی نماز، اندے رکوع بھی پیارے، او دے سجدے بھی پیارے، تے اللہ دا شکر ادا کرو کو مالکا انج دی نماز مینوں ادا کرن دے، فکر اے کرو کہ ویکھو دی نماز کنی سونی ہے، تے جدوں اوہو جی نماز پڑھنی شروع کر لو نا تے پھر شکر ادا کریا کرو کہ مالکا جنج دی سونی نماز تو انہوں پڑھن دی توفیق دیتی ہے نا، انج دی تو میں بھی توفیق دے دیتی ہے۔ استاد نو ویکھیا نماز پڑھ دیاں، ایڈی سونی نماز، اینی پیاری نماز، تے جدوں ویکھیا تے رشک آیا کہ میرے استاد دی نماز کس قدر پیاری، میرے استاد دی نماز کس قدر خوبصورت، تے فکر لائے کوئی جیڑیاں میں اینیاں پڑیاں نے انہاں دا کی بنے گا؟ اللہ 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 اللہ، جیڑیاں میں پڑیاں نے انہاں دا کی بنے گا؟ کدے میریاں پڑیاں ہویاں نمازاں کدہ رب میرے منہ تے نہ مار دے وے۔ استاد نماز پڑھی جا رہے ہے، شگرد بیٹھا تے آنسو بہائی جا رہے ہے، فکر لگ گئی ہے، فکر لگ گئی ہے بنے گا کی؟ ہن استاد نے جدوں سلام پھیریا تے ویکھیا استاد دا رنگ بدلیا ہویا۔ اوے کاش نوجوانوں ساڈا بھی نماز پڑھن تو بعد رنگ بدلے، عمرہ کرن تو بعد رنگ بدلے، پر رنگ کتھوں بدلے گا؟ اے موبائل رنگ بدلن ہی نہیں دیندا، منٹ منٹ دی فوٹو کھچ کے تے جڑی لگائی جاندی ہے، منٹ منٹ دی اطلاع دتی جاندی ہے۔ ہن صفا مروہ دی سائی ہو رہی ہے، ہن احرام بن لیا، ہن جہاز تے بیٹھ گئے ہاں۔ اوے عبادت اندر کتھوں لطف آئے گا؟ کتھوں اسی تے اپنی عبادتاں نو نمود و نمائش ریاکاری دکھلاوے دی نظر کر دیتا جے۔ اپنی نمازاں دی فکر کیجئے، اپنے عمریاں دی فکر کیجئے، اپنے صدقیاں دی فکر کیجئے۔ اللہ اکبر اللہ اکبر۔ آئیے جڑی بات میں عرض کرنا چاہنا، استاد نے سلام پھیرے تے رنگ بدلیا ہویا، شاگرد نے دیکھیا تے کیا استاد جی کی گل طبیعت ٹھیک ہے؟ رنگ کیوں بدل گیا جے؟ استاد جی وجہ کی ہے، سبب کی ہے؟ استاد کہنے لگے طبیعت ٹھیک ہے، پھر چہرے دا رنگ کیوں بدلے ہے؟ فرمایا شاگرد جدوں بھی نماز پڑھ لینا پھر مینوں فکر لگ جاندی ہے قبولیت دی، پتہ نہیں کل قیامت والے دن نماز اللہ قبول کرے گا بھی کہ نہیں کرے گا، کدے منہ تے نہ مار دیتی جائے، بس سے فکر لاحق ہو جاندی ہے۔ اوے محالم کلام والے ہو، میں طالب علم تے طالب علم دیا باتاں نوٹ کرے آجے، جے قبولیت دی فکر لاحق ہو جائے، نماز پڑھن تو بعد فکر قبولیت دی لگ جاوے، پھر بندہ نماز پڑھن تو بعد چولیاں نہیں کردا، پھر نماز پڑھن تو بعد بندہ کسے دیاں عزتاں تے حملہ نہیں کردا، نماز پڑھ دے تے فارغ ہوندا تے غیبتاں شروع، چگلیاں شروع، ایتھے گروپ بن گئے، اے او دے بارے گلاں، اے او دے بارے گلاں پیا کردا ہے۔ ہائے ہائے کی بن گیا انہاں نوجواناں نو، کی بن گیا انہاں بزرگاں نو؟ جے نماز دی فکر لاحق ہو جائے کدی بندہ کسے دیاں عزتاں تے حملے نہیں کردا۔ اج مینوں تینوں سکون نہیں ملدا جب تک میری تیری زبان کسے دا خون چوس نہ لوے، کسے دی عزت تے حملہ
نہ کر لوے اوے نوجوانوں میریاں گلاں پلے بنو اوے بزرگوں میریاں گلاں پلے بنو جے گھر اندر بیٹھے ہو بھੈਣਾਂ بھرا کسے رشتے دار دیاں گلاں کردے نے فوراً ڈک دیو ساڈے کول اپنیاں گلاں کرن واسطے بڑیاں نے نہ کرو کسے دیاں گلاں ساڈے کول اپنیاں گلاں بڑیاں نے مینوں کیڑے موقع تے میرے مرحوم والد دی یاد آئے اللہ جتھے میرا باپ لیٹے انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرما کوئی جملہ بول دے بیٹیو بیٹیو کسے دیاں گلاں نہ کرو میرے گھر دے وچ گھر دیاں ہی گلاں کرو کسے دیاں عزتاں تے حملہ نہیں کسے دی غیبت نہیں کسے دی چگلی نہیں جب تک ساڈے پھر گھراں دے اندر لبنے آ قاری صاحب اے بیماری آ گئی ہے اے پریشانی آ گئی ہے اے آفت آ گئی ہے او گھراں وچ آفت نہ آن تے میرے ویر کی آئے پھر اللہ دی پکڑ نہ آئے تے کی آئے اپنے گھراں وچ سکون چاہندے ہو گھراں وچ راحت چاہندے ہو گھراں وچ اطمینان چاہندے ہو زندگی اندر بہار چاہندے ہو تے اپنے گھراں دے وچ لوکاں دی عزتاں تے حملے نہ کرو کسے دی غیبت نہ کرو کسے دی چگلی نہ کرو ہن نماز بندہ پڑھیا ہوئے خطبے تو فارغ ہوئے بندہ تے ایتھے حملہ ہو جائے او دی گل کرے او دی گل کرے بھئی کیوں کر دیو کردہ تو کوئی کری جائے اٹھ جاؤ ایسی مجلس دا حصہ نہ بنو جتھے غیبت ہو رہی ہوئے ایسی مجلس دا حصہ نہ بنو جدے ایتھے چگلی ہو رہی ہوئے مینوں کیڑے موقع تے امام اوزائی یاد آئے رحمت اللہ تعالی علیہ اللہ جتھے امام صاحب لیٹے نے انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرما امام صاحب کو نا ایک بندہ آیا آ کے کہنے لگا امام صاحب کو جب بندہ آیا نا گلاں باتاں ہوئیاں تے امام صاحب کہنے لگے میرے ویر یار میں جگہ لینی ہے تے جگہ میں اتھے لینا چاہنا جتھے غیبت چگلی نہ ہوئے الگ تھلگ میں نے کوئی جگہ دس اتھے میں چلے جاواں جتھے غیبت چگلی نہ ہوئے جتھے لوکاں دی عزتاں تے حملے نہ ہون امام اوزائی نو کہنے لگا جی میں تانوں جگہ دسنا میرے نال چلو امام اوزائی نو نال لے لیا رحمت اللہ تعالی علیہ نال لیا امام اوزائی نو چلدے جا رہے نے اگے آ گیا قبرستان وچ لے گئے کہنے لگے امام صاحب ہے ہی جگہ اور کیڑی تھاں ہے جتھے عزتاں تے حملے نہیں ساڈیاں تے مسجداں محفوظ نہیں مدارس میں بڑے دکھ نال گل کر رہے ہیں نہ مساجد محفوظ نہ مدارس محفوظ غیبت ہی غیبت چگلی ہی چگلی سنیے ذرا اللہ دا قرآن رب العالمین نے فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون مومن فلاح پا گئے مومن کامیاب ہو گئے کون نے مومن کون نے کامیاب ہو گئے جنہ دیاں نمازاں اندر خشوع ہے جنہ دیاں نمازاں بلاؤ میں تھکیا پیا رب العالمین نے فرمایا قد منو دسیا سی بالکل قریب نے میں سپیڈ بہت ہی لا لی میں ہولی ہولی لگا رہی ہوں قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون مومن فلاح پا گئے مومن کامیاب ہو گئے کون نے مومن ماشاءاللہ سرمایہ مسلک اہل حدیث ترجمان مسلک اہل حدیث حضرت مولانا سید محمد سبتین شاہ صاحب نقوی حافظہ اللہ تعالی تشریف لے آئے نے تے میں انہاں دے درمیان تے تواڈے درمیان ہن حائل نہیں ہونا چاہندا اے ساریاں دے کچھ خطبہ پسندیدہ نے تے شاہ صاحب میرے پسندیدہ خطیب نے تے اے جدوں بیمار ہوئے
میں اتھے تے نہ جا سکیا حافظ عمر فاروق شاکر صاحب نو فون تے پوچھدا رہا لیکن انہاں واسطے دعاواں کردا رہا بڑی خوشی ہوئی ہے شاہ صاحب دی زیارت کر کے اللہ انہاں نوں صحت والی لمبی عمر عطا فرمائے اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم